ماشاءاللہ قاری اعظم عزیزی صاحب 112-15 تشریف لے کے آئے. کری صاحب اوپر آ جاؤ اسٹیج پہ. آجو آجو ماشاءاللہ ماشاءاللہ. اہلا وسہلا مرحبا. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ جان دے یا خدا جان دے. کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ جان دے یا خدا جان دے. اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا جیڑا رو رو کے رب نو منا جان دے. کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ جان دے یا خدا جان دے. جس دی زلفان واللیل آنکھے خدا والقمر ہے پشانی تے مکھ والضحا. جس دی زلفان واللیل آنکھے خدا والقمر ہے پشانی تے مکھ والضحا. نات خانہ خطیباں دے وس وچ نیا اس دی تعریف قرآن سنا جان دے. کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ جان دے یا خدا جان دے. سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتھے تل دی نیا اوقات تے ذات ہے. سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتھے تل دی نیا اوقات تے ذات ہے. بھاویں حبشہ تو وکدا غلام ونجے اونوں کعبے دی چھت تے چڑھا جان دے. کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ جان دے یا خدا جان دے. توجہ کر دے جانا صحابہ کرام دی مداخانی. سائیں دے یاراں دی وی شان دسدا گنجاں ہو گیا کات قربان دسدا گنجاں. بس نبی دو اشارے
کی روح ہوندیہا ہر صحابی تے تن من لٹا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ جان دے یا خدا جان دے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے درود و سلام امام الانبیاء سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے کہ اللہ رب العالمین نے سانو اس مجلس دے اندر بیٹھ کے قرآن و حدیث دیاں باتاں سنن اور سنان دی توفیق عطا فرمائی ہے میری دلی دعا ہے جنہ اس پروگرام دا انعقاد کیتا میرے بڑے ہی پیارے بھائی فضیلت الشیخ قاری رحمت اللہ صاحب حفظہ اللہ تعالی و دیگر انہاں دے معاونین جنہ بھی اس پروگرام دے اندر حصہ ملایا محنت کیتی کوشش کیتی اللہ تبارک و تعالی اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے ویسے اگے ریڈ لائن نہیں لگی ویسے اگے آ گیا تھوڑے تانوں سبحان اللہ کہنے وچ بھی تنگی ہوندی ہے تھوڑی جی اچھی کہنی پئی تھوڑی جی ہولی نہ بھی سمجھ اگے آ جاؤ ایتھے اے قریب آ جاؤ اگے آ جاؤ یار پنجابی سمجھ آوندی 16 چک والے تسی تے اگے آ گئے آ جاؤ اگے ہو جاؤ اگے ہو جاؤ قاری رحمت اللہ صاحب حافظہ اللہ نے ماشاءاللہ بڑا سونا مرکز تیار کیتا ہے اور بڑی محنت کر رہے ہیں اور انہوں دی کوشش ہے کہ اس دین دے مرکز نو بڑھایا جائے اور بہت زیادہ محنت کر کے اس علاقے دے اندر ایک دین دا قلعہ کھڑا کر دیتا جائے تو لوگ مستفید ہوں اپنے بچیاں نو قرآن و حدیث دی تعلیم دلا سکن ماشاءاللہ بچے الحمدللہ قرآن پاک حفظ بھی کر رہے ہیں اور اجے کچھ کام رہندا ہے مرکز دا اسی اللہ دے کولوں دعا بھی کرنے اللہ تبارک و تعالی اس مرکز نو جلدی پایا تکمیل تک پہنچائے آمین تے کہہ دے آمین غصے بیٹھے ہو پتہ نہیں کرو لڑ کے آئے ہو کی وجہ ہے کو آمین سبحان اللہ الحمدللہ کو ہنگورا تے مارو بیٹھے ہیں آسی یار اللہ تبارک و تعالی تہاڈا آنا قبول فرمائے آمین اللہ جننے آئے نے اللہ انہاں سارے نو ساڑے علماء سمیت اسٹیج والیاں سمیت مکہ بھی وخا دے اللہ مدینہ بھی وخا آمین اللہ سونے حج دا موسم آ رہا ہے حج بیت اللہ نصیب فرمائے آمین ہن ادھروں کو آمین ہوندی پئی ادھروں کوئی نہیں ہوندی پئی اللہ سونے جننے آئے نے حج بیت اللہ نصیب فرمائے آمین اللہ صفا مروہ دی صحیح کرنی نصیب فرمائے آمین اللہ اتھے جا کے رج کے زم پین دی توفیق عطا فرمائے حجر اسود نو بوسے دین دی توفیق عطا فرمائے آن لگدا کو جاگدا انشاءاللہ العزیز میرے تو متصل بات فاضل نوجوان خطیب اعظم سیالکوٹ حافظ انعام الحق فاروقی صاحب انشاءاللہ بڑا جاندار اور شاندار خطاب فرمان والے نے میں انشاءاللہ العزیز 15 تو 20 منٹ تک تواڈے سامنے حاضری پیش کرنی جے وچوں 5 منٹ لنگ گئے تے 15 رہ گئے تے 15 کو منٹ برداشت کرو انشاءاللہ اللہ تبارک و تعالی تواڈا بیٹھنا قبول فرمائے توجہ کرنا یہ دین جڑا ہے ساڑھے تک پہنچیا ہے یہ دے پیچھے صحابہ دیاں بڑیاں قربانیاں نے سانو تے دین سمجھو ایویں کہ پلیٹ وچ رکھ کے ڈش وچ رکھ کے پیش کر دیتا گیا ہے سانو اس دین دی قدر نہیں سانو اس اسلام دی قدر نہیں اگر اس دین اسلام دی قدر پوچھنیاں تو نبی پاک دے یاراں نوں پوچھ کے ویکھ جنہ دا اس دین اسلام دیاں بنیاداں دے اندر خون شامل ہے صحابہ کرام نے اپنے بچے ذبح کروائے اور صحابہ کرام دیاں اتنیاں قربانیاں کہ صحابہ وطن چھڑے صحابہ کرام نے حتیٰ کہ اپنیاں بیویاں اس دین اسلام دی خاطر قربان کر چھڑیاں حتیٰ کہ والدین دی محبت قربان کر چھڑی لیکن صحابہ نے اس دین دے نال بے وفائی نہیں کی تھی
جدوں انہاں اس بات کا اقرار کر لیا کہ ساڈا رب اللہ ہے، پھر انہاں تے بڑے دکھاں تے تکلیفاں دے پہاڑ ٹائے گئے، لیکن صحابہ ڈگمگائے نہیں، صحابہ ڈرے نہیں، صحابہ پیچھے ہٹے نہیں، انہاں جان دے نذرانے پیش کر دیتے، لیکن دین اسلام دے نال وفاداری کی تھی۔ توجہ کردے جانا، انہاں لوگاں دے بارے اندر اللہ تعالیٰ دا قرآن بیان کردہ ہے کہ اے وہ لوگ نے جنہ دے نال میں جنتاں دے وعدے کیتے، جنہ ساڈے دین اسلام نال وفاواں کیتیاں، اللہ نال وفاواں کیتیاں، اللہ دے رسول نال وفاواں کیتیاں، اپنا تن من دن قربان کر دیتا، لیکن اللہ دے رسول نو پیچھے نہیں چھڑیا، اللہ دے رسول نو سینے نال لگایا۔ آئیے ذرا توجہ کیجئے، آج دین اسلام تے چلتے ہیں، ذرا برابر پریشانی آ جائے، کوئی دکھ آ جائے، کوئی تکلیف آ جائے تو اسی پتہ نہیں کتنے نشکری والے کلمات اپنی زبان وچوں ادا کر، سانو تے وہ پریشانی آئی نہیں، سانو تے ہجے تکلیفاں آئیاں ہی نہیں جڑیاں صحابہ کرام دے تے تکلیفاں پریشانیاں آئیاں، لیکن صحابہ نے ہنس کے مسکرا کے انہاں تکلیفاں دا سامنا کیتا ہے۔ تو انہاں لوگاں دے بارے اللہ تعالیٰ اپنے قرآن پاک اندر بڑے پیارے انداز میں تذکرہ فرما رہے ہیں۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم فرمایا دنیا کائنات دے لوگو، بے شک وہ لوگ جنہاں کہہ چھڑیا کہ ساڈا رب اللہ ہے، ثم استقاموا، پھر اس بعد تے ڈٹ گئے، ثم استقاموا، استقامت دے پہاڑ بن گئے، انہاں دے بچیاں نو انہاں دے سامنے جلا دیتا گیا، پھر بھی انہاں نبی پاک نال بے وفائیاں نہیں کیتیاں، انہاں دے سامنے انہاں نو جناب اللہ انہاں دے سراں تے آرے رکھ کے چلا دیتے گئے، پھر بھی انہاں کلمے نال بے وفائیاں نہیں کیتیاں، انہاں نو وطن چھڈن تے مجبور کر دیتا گیا، پھر بھی صحابہ کرام دین اسلام نال بے وفائیاں نہیں کیتیاں، ثم استقاموا، استقامت دے پہاڑ بن گئے، تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا، فرمایا جدو میرے صحابہ اس پریشانی اندر ہوندے سن، اسی آسمان تو اپنے فرشتیاں دے ذریعے انہاں دی مدد نازل کریا کر دے ساں، گھبرایا جنا، پریشان ہویا جنا، اللہ تخافوا ولا تحزنوا، غم زدہ نہ ہویا جے، پریشان نہ ہویا جے، اللہ استقام دے پہاڑ بن جایا جے، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ، اللہ پاک نے توڑے نال جنتاں دے وعدے کر لینے، اللہ پاک نے اس قربانیاں بدلے، اللہ نے توڑے واسطے بڑی سونی جنت اللہ پاک نے تیار فرمائی گئی۔ دنیا کائنات دے لوگو، جڑا بندہ دین اسلام دی خاطر کٹ جاندا ہے، دین اسلام دی خاطر قربانیاں دے جاندا ہے، میرے رب نے او دے واسطے جنت دے اندر بڑیاں بڑیاں نعمتاں تیار کیتیاں نے، اللہ پاک نے ایڈی سونی جنت تیار کیتی ہے۔ حدیث پاک اندر آندا ہے میرے بندے دنیا دے اندر غماں دا ستایا ہویا، پریشانیاں دا ستایا ہویا، دکھاں دا ستایا ہویا ہے گا نا، فرمایا قیامت والے دن اس دکھیاری بندے نو، اس غماں تے پریشانیاں دے مارے ہوئے بندے نو جدو جنت دا نظارہ کرایا جائے گا، جنت ایک دفعہ وکھائی جائے گی نا، اللہ پاک پوچھن گے میرے بندے مینوں دس نا دنیا دے اندر کوئی غم بھی آیا سی کہ نہیں، کوئی پریشانی بھی آئی سی کہ نہیں، ایک ہے گا اللہ سونیا تیری
جنت دا ایک دفعہ نظارہ کیتا ہے انج لگدا ہے ساری زندگی سکھاں دے اندر ہی گزر گئے اللہ اللہ دنیا کائنات دے لوگوں اتنی پیاری رب نے جنت بنائی ہے اللہ پاک فرماندے نے انہاں واسطے جڑے استقامت دے پہاڑ بن گئے جڑے کافراں دے اگے ڈٹ گئے جڑے مشرکاں دے اگے ڈٹ گئے اج ساڈے فلسطینی بھائیاں تے بہت زیادہ ظلم و تشدد کیتا جا رہا ہے ایتھوں تک اللہ اللہ چھوٹے چھوٹے بچیاں دے لاشیں کر کے باپ اپنے ہتھاں تے چکی پھردا ہے تے اکھاں دے وچوں آنسو نے تے آسمان دی طرف اکو جناب آواز لگاندے نے اللہ سی تیری رضا اُتے راضی ہاں اللہ سونیا سانو اپنے چھوٹے چھوٹے بچیاں دے لاشیں تے اٹھانے پین تے اسی دین اسلام تو نہیں پھران گے اسی کلمہ نہیں چھڈاں گے دنیا کائنات دے لوگ او لوگ نے جنہاں دے بارے اللہ دا قرآن کہندا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون او یارو صحابہ تے صحابہ رہ گئے نبی پاک دی صحابی آپ نے دین اسلام دی خاطر بڑیاں قربانیاں دتیاں استقامت دے پہاڑ بن گئیاں اللہ اللہ بی بی زنیرہ رضی اللہ تعالی اینڈ کر کے مکے دے چوک دے اندر لے آندا جا چکیا ہے ابو جہل کہندا زنیرہ چھڈ دے کلمہ محمد رسول اللہ دا انکار کر محمد رسول اللہ دا فکر ایسیاں سزاواں دیاں گا دیکھیاں تے سنیاں نہیں ہون گیاں بی بی زنیرہ کہندی ہے تیرا جو تیرا دل چاہتا ہے کر لے جو تو تکلیف دینا چاہنا ہے کر دے لے جو تو پریشانی دینا چاہنا ہے دے لے ہن کلمہ پڑھ لیا کملی والے دا ہن کلمہ چھڑیا نہیں جا سکتا ہن لڑ پڑھ لیا کملی والے دا ہن لڑ چھڑیا نہیں جا سکتا اللہ اللہ میاں جنت دے رہنے والے ارد گرد آنے والے قرآن و سنت دے پروانے توجہ کر دے جانا حدیث پاک اندر آندا ہے اس ظالم نے جناب لوہیاں سلائیاں گرم کر لیاں اینج کر کے بی بی زنیرہ دے سامنے لے آندیاں گئیاں کہندے زنیرہ ہجے بھی موقع کلمہ چھڑ دے اے سلائیاں تیریاں اکھاں دے اندر ماریاں جان گئیاں تے تینوں کلمہ چھڑنا پے گا بی بی زنیرہ کہندی ہے اے میریاں اکھاں ضائع ہوندیاں نے تے ہو جان دین اسلام تو ایویں دیاں ہزار اکھاں بھی قربان کر دیاں گی لیکن محمد رسول اللہ نال بے وفائیاں نہیں کراں گی میں کلمہ نہیں چھڈاں گی اللہ اللہ بی بی زنیرہ دی اکھاں دے اندر گرم سلائیاں مار دتیاں گئیاں اکھاں ضائع کر دتیاں گئیاں نے اللہ اللہ دنیا کا انعام دے لوگوں بیان کرنا بڑا سوکھا ہے سننا بڑا سوکھا ہے اگر تصورات اندر آ کے ویکھیے کہ صحابہ صحابیات نے کنیاں کنیاں قربانیاں دین اسلام واسطے دتیاں نے اکھاں اکھ دے اندر چھوٹی جی چیز چلی جائے بندہ تکلیف برداشت نہیں کر سکتا بندہ یہ دکھ برداشت نہیں کر سکتا مچھر چلا جائے تے بندہ برداشت نہیں کر سکتا تصور اندر آ کے ویکھنا جنہ دین اسلام دی خاطر اپنی آنکھاں دے اندر گرم سلائیاں تے برداشت کیتیاں نے لیکن محمد رسول اللہ نال بے وفائیاں برداشت نہیں کیتیاں اللہ اللہ جدوں بی بی زنیرہ دی آنکھاں دے اندر گرم سلائیاں مار دتیاں گئیاں نا اللہ اللہ اے مکے دے سردار ابو جہل بلاور کہن لگے بی بی اسی تیریاں آنکھاں ضائع کر دتیاں نے اسی تیریاں آنکھاں دا نور چھین لیا ہے اللہ اللہ تو جس رب تے ایمان رکھنی ہے تو جس رب تے ایمان رکھنی ہے جس رب دے سامنے سجدہ کرنی ہے جس رب دی تو عبادت کرنی ہے اس رب نو کہنا تیری آنکھاں واپس کرے بی بی زنیرہ انج کر کے اللہ پاک دے سامنے ترلا پا رہیاں نے اللہ سونیا ہمیں دیاں ہزار اکھاں وی ہون تیرے دین تو قربان کر دے ماں اللہ میں دیاں ہزار اکھاں وی ہون کلمے تو قربان کر دیاں لیکن اللہ گل تیری توحید دی آ گئی ہے اللہ سونیا گل تیری الوہیت ربوبیت دی آ گئی ہے اللہ سونیا اکھیاں دا نور واپس لٹا دے انہاں کافراں تے مشرکاں دے منہاں نو بند کر دے اللہ پاک نے بی بی زنیرہ دیاں ایک کوکاں تے فریاداں سن لئیاں نے اللہ نے اکھیاں تے نور واپس لٹا چھڑیا ہے میں صدقے جاواں اللہ پاک نے جدوں اکھیاں تے نور واپس لٹایا اے بے ایمان کہن لگے اے تے کوئی جادو کرنی لگ دی ہے اے ہو نہیں سکتا
دا کہ ناکیاں دنور واپس لٹا دے وے بجائے ایمان لے آن دے پھر بی بی دویرہ دیاں اکھاں دے اندر سڑائیاں ماریاں گئیاں تے اکھاں ضائع کر دیاں گئیاں نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون اللہ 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 ایک اور بی بی جدا نام بی بی سمیہ رضی اللہ تعالی دنیا کائنات دے لوگ جان دے نے زمانہ جان دے بی بی سمیہ کے دو ٹکڑے کر دیتے گئے ابو جہل کہندا ہے ایسی سزا دیاں گا کدی سنی تے ویکھی نہیں ہوئے گی کلمہ چھڑ محمد الرسول اللہ دا پتہ چھڑ محمد الرسول اللہ دا بی بی سمیہ کہندی جسم دے دو ٹکڑے تے کرانا گئی لیکن محمد الرسول اللہ دے بے وفائی نہیں کران گی حدیث پاک اندر ہوندا ہے دو نوٹاں دے نال لتاں بن دیاں گئیاں نے درمیان دے اندر ابو جہل نے تلوار ماری تے دو ٹکڑے بی بی سمیہ دے ہو گئے جنہاں دو ٹکڑے جسم دے کروا لے لیکن کلمے نال بے وفائیاں نہیں کیتیاں محمد رسول اللہ نال بے وفائیاں نہیں کیتیاں دین اسلام نال بے وفائیاں نہیں کیتیاں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ولا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون اللہ اللہ میرے نبی دا ایک اور دیوانہ تے پروانہ سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ لو میری اختتامی باتاں تے گل ختم ہو لگیے سیدنا بلال حبشی نو زمانہ جان ہے دنیا کائنات دے لوگوں سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ غلام سن انہاں دا باپ بھی غلام ماں بھی غلام غلام در غلام غلامی زندگی بسر کرنے والے جدو میرے محمد دا کلمہ پڑھ لیا صلی اللہ علیہ وسلم ان کر کے امیہ نو پتا چلے ہے کہ بلال نے نبی پاک دا کلمہ پڑھ لیا ہے اپنے کول بلایا بلال میں نو پتا چلے ہے تو محمد رسول اللہ دا کلمہ پڑھے ہے تو ساڑے خدا مانو بڑا پلا کہنا ہے تو نا علالات منام دی عزا دیان انکار کر دیتا ہے جی جی بالکل میں انکار کر دیتا ہے میں محمد رسول اللہ دا کلمہ پڑھ رہا ہے او بلال کھامے میرا پیمے میرا ہڈامے میرا تے کلمے کسے اور دے پڑی پھریں ایک میں ہو سکتا ہے چھڑ دے کلمہ محمد رسول اللہ دا وگرنہ سزا میں بہت زیادہ دیاں گا بلال فرما دینے ہون تے پڑھ لیا کلمہ ہون نہیں چھوٹا کلمہ میرے کلو ہون نہیں چھوٹا در محمد رسول اللہ دا ہون نہیں پلہ چھوٹ سکتا محمد رسول اللہ دا اللہ اللہ حزب ایمان نے کی کیتا ہے اپنے بشریاں نو گم دیتا ہے بلال حبشی رضی اللہ پڑھنے کر کے گرم ریت اتے لٹانیا جاندہ اتے گرم پاری پتھر رکھ دیتا جاندہ سارا دن بلال نو سزا نہ دیندہ ہے سارا دن بلال نو کوڑیاں دینال ماریا جاندہ ہے تے کیا جاندہ بلال کلمہ چھڑنا تے بلال فرمان دینے اللہ احد اللہ احد اللہ احد جنہ زیادہ ماریا جاندہ ہے بلال اونی اچھی احد آدھیاں آوادہ لگاندہ ہے ایک دن سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ قریب تو گزر دے پہنے تھلے کوڑے بچھائے نے جناب دن دا ٹائم ہے تو پیر دی گرمی برس دی پئی ہے اللہ اللہ تسی جان دے عرب دی گرمی بہت زیادہ مشہور ہے اللہ اللہ وہ علاقہ بہت زیادہ گرم ہے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ کر کے گرم کوڑے انہیں لٹایا گیا ہے اور اوپر پاری پتھر رکھ دیتا گیا ہے اوپر پیر رکھیا امیہ نے امیہ کہندہ بلال چھڑ کلمہ محمد رسول اللہ دا بلالوں نے اچھی وانگا کہندہ اللہ احد اللہ
اللہ احد اللہ احد اللہ دا سیدنا ابو بکر صدیق نے ویکھیا کہ بلال نو اتنا پریشان کیتا جا رہا ہے انہی تکلیفاں دتیاں جا رہی نے جا کے نبی پاک دے کول سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ دے دکھاں دا تذکرہ کیتا ہے محبوب سونیا تہاڈے کالے رنگ دا بلال اج اتنا پریشان کیتا ہے امیہ نے اج تیریاں تکلیفاں دتیاں نے امیہ نے کہ ویکھیاں نہیں جا سکتیاں اج تے بلال نو انیاں تکلیفاں دتیاں گئیاں انگاریاں دے اوپر لٹایا گیا اوپر پاری پتھر رکھ کے تے کوڑے برسائے جا رہے سن تے بلال پھر بھی احد دیاں وعدہ لگا رہا ہے اللہ میرے محبوب فرماندے نے ابو بکر جدوں تیرا ملن ہوے نا بلال دے نال گزر ہوے نا بلال دے کولوں تے بلال نو میرا سلام بھی کہیں تے میرا پیغام بھی دیویں اللہ ابو بکر صدیق فرماندے نے بلال میں نبی پاک دے کولوں آیا ہاں تو جہان دے سردار نے تینوں سلام بھیجیا ہے ایک پیغام بھی دیتا ہے سیدنا بلال فرماندے نے لوگوں مینوں بڑا پریشان کیتا مشرکاں مینوں بڑیاں تکلیفاں دتیاں امیہ نے میرا جسم زخماں دے نال چور ہے تے زخماں دے وچوں لب لو تے خون رستا پیا ہے اینی تکلیف دے باوجود جدوں مینوں پتہ چلیا تو جہاناں دے سردار نے بلال نو سلام بھیجیا ہے فرماندے نے میرے جسم دے اندر خوشیاں آ گئیاں مینوں سارے دکھ تے تکلیفاں بھول گئیاں بلال تو کڈا خوش نصیب دو جہاناں دے سردار نے تینوں سلام بھیجیا ہے آمینہ دے تیرے یتیم نے تینوں سلام بھیجیا ہے جی ابو بکر کی پیغام محمد رسول اللہ دا میرے سونے محبوب دا پیغام دیو نا میرے سونے محبوب دا پیغام کیے فرمایا بلال پیغام نبی پاک دا اے وے بلال نو کیا کرو جدوں امیہ تانوں تکلیفاں دیندا ہے جدوں امیہ تینوں ماردا ہے تے کلمہ ذرا ہولی پڑھ لیا کر اللہ اللہ قرآن و سنت دے اوپر مانے توجہ کر دے جانا بلال دی استقامت نو میں سلام پیش کرنا وا سیدنا بلال حبشی فرماندے نے ابو بکر میرا بھی نبی پاک نو پیغام دے دیویں پہلے بلال نو اچھی کلمہ پڑھن دیاں عادتاں نہیں پانیاں سن ہن بلال نو اچھی کلمہ پڑھن دیاں عادتاں پہ گئیاں نے ہن بلال دے کول ہولی کلمہ نہیں پڑھیا جاندا یا تو ہم کسی سے دل لگایا نہیں کرتے اگر ملانے ہاتھ سے ہاتھ تو ہٹایا نہیں کرتے محبوب سنیا ہن جنیاں پریشانیاں من بلال اپنے تن تے برداشت کرے گا ہن ہوڑی کلمہ نہیں پڑھیا جاندا بلال دے کولوں لوگ پوچھدے نے بلال تینوں تکلیف نہیں ہوندی جدوں تینوں امیہ پریشان کردا تینوں کوڑیاں تے لٹا کے تے تیرے تے کوڑے برسائے جاندے نے سیدنا بلال فرماندے نے لوگوں مینوں اللہ دی قسم ہے جدوں امیہ کوڑیاں تے لٹا کے اوپر پاری پتھر رکھ کے اوپر اپنا پاؤں رکھ کے کوڑے مار کے مینوں اے بات کہندا ہے بلال چھڈ کلمہ تے میں کہنا اللہ احد اللہ دی قسم اینی لذت مینوں کسے چیز اندر نہیں آندی جنی لذت مینوں اودوں آندی ہے جدوں میں کوڑیاں تے لیٹ کے احد دیاں صداواں بلند کرنا وا جدوں میں احد دیاں صداواں بلند کرنا وا اللہ سیدنا بلال حبشی دی استقامت نو میں سلام پیش کرنا سیدنا بلال حبشی نو اتنا پریشان کیتا ہے کہ سیدنا بلال کی فرماندے نے او جنہ مرضی ظلم کمال ہے او میں بڑھتی اگ تے لٹال میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا جنہ مرضی ظلم کمال ہے او میں بڑھتی اگ تے لٹال میں کلمہ نہیں چھڑنا او میرے آقا نو تو جاندا نہیں کوئی ثانی اس دی شان دا نہیں او میرے آقا نو تو جاندا نہیں کوئی ثانی اس دے نال دا نہیں سونا آمین دا اولاد او جن میرے جیسی نال لال میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا اے پیارے کچی تند تے نہیں میرا دل تیرا پابند تے نہیں اے پیارے کچی تند تے نہیں میرا دل تیرا پابند تے نہیں جنہ لگدا ای زور تو لال ہے او جنہ لگدا ای زور تو لال
بلا لے جنوں مرضی ہور بلا لے میں کلمہ نہیں چھڈنا چھڈنا میں کلمہ نہیں چھڈنا اللہ اللہ گورے کالے دا فرق مٹانا آیا میرے جیدہ رتبہ ودانا آیا گورے کالے دا فرق مٹانا آیا گورے کالے دا فرق مٹانا آیا میرے جیدہ رتبہ ودانا آیا ہوتے تو مک دیے گل مکالے ہوپا میں جسم تو چمڑی لالے میں کلمہ نہیں چھڈنا چھڈنا میں کلمہ نہیں چھڈنا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون آیت فقیرانہ صدا کر چلے خوش رہو میرے میرو ہم مسافر ہیں دعا کر چلے وآخر دعوانا